اوس ذات نوں جیہڑا ہے نا طاقتاں نیں، اوہ جو چاہے کر سکدا ہے۔ ہن جس طرح تہاڈی گاں نے دو وچھے دتے نیں۔ جا، صحیح گل۔ معجزہ ہی ہو گیا نا۔ جا، معجزہ ہی۔ نارمل تے تسی دیکھدے ہو اک ہی جا ہے، گاں ہووے، مجھ۔ ایہہ کوئی لکھاں چ میرے خیال کوئی جانور ہوندا ہے۔ جا۔ کیوں لالا جی؟ گھٹ۔ تے ایہہ سمجھو ماشاءاللہ جیہڑا نا، جا، قدرت دا نظام ہے، جو چاہے کر سکدی۔ بندے دی وی جوڑیاں کیسیاں بنائیاں۔ جا، صحیح گل۔ جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے جی سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہووگے، اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنی شروع۔ اچھا جی، سحری کر لئی، روزہ رکھ لیا تے ٹائم ہو گیا ہن نماز دا۔ میں جانا پیا مسجد۔ الحمدللہ جی، فجر دی نماز جیہڑی ادا کر لئی تے ماشاءاللہ اج 26واں روزہ ہے۔ رمضان شریف جیہڑا اوہ تیزی نال جا رہیا تے الحمدللہ اج خوبصورت جیہڑا نا دن، ہوا جیہڑا ٹھنڈی، کیونکہ دیہاڑی تے بڑی گرمی ہو جاندی، ہن بدل شدل بنے تے خوبصورت دن دا آغاز ہو گیا۔ کیونکہ خوبصورت دن جیہڑا ہے نا، اوہ ہی ہے جیہڑا اللہ دے ذکر نال شروع کیتا جائے۔ تے سارا دن جیہڑا تہاڈا سکون نال گزردا، کیونکہ اللہ دی بارگاہ جس ویلے تسی سجدہ دے کے صبح دا آغاز کردے ہو نا، تے اوہ تہاڈا دن جیہڑا ہے اوہ اللہ دے حکم نال بہت ہی خوبصورت گزردا ہے۔ خوبصورت دن دا آغاز ہو گیا۔ اچھا جی، ٹائم ہو گیا 9:30 دا تے مال وی اج جیہڑا نا ٹائم نال ہی کھل گیا۔ آ مالیا، پراں چل، کیونکہ ہن دھپ جیہڑی ہے نا، اوہ چنگی سخت ہوندی۔ اس واسطے کوشش کری دی مال جیہڑا ٹائم نال کھل۔ کل تے روزہ لگا دیگروں بعد، گرمی ہن کل وی آہی، تے اج سویرے سویرے جیہڑا نا اپنا آپ دسدا پیا روزہ۔ دھپ وی چنگی چڑھی۔ اچھا جی، ٹائم ہو گیا ہے، 10 منٹ رہ گئے نیں 6 بجنے چ۔ تے میں چلاں ہن مسجد افطاری واسطے۔ روزہ اج وی جیہڑا ہے چنگا لگے، کیونکہ گرمی اج جیہڑا بہت زیادہ پئی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، مڑے جیہڑا نا افطاری دی تیاری کر رہے نیں، فروٹ جیہڑا اوہ کٹدے پئے نیں۔ ماشاءاللہ اج 26واں روزہ ہے تے رحمتاں برکتاں والا۔ عمر، ماشاءاللہ جی ماشاءاللہ، عمر شہزاد جیہڑا نا اج افطاری کرا رہیا، ماشاءاللہ جی۔ ہور چوہدری صاحب سناؤ، ٹھیک ہو؟ بہترین چوہدری صاحب۔ زندہ باد۔ رحمتاں تے برکتاں والا مہینہ جی تیزی نال جا رہیا ماشاءاللہ۔ اج 26واں روزہ ہے، صبح 27واں، تے پچھے رہ گئے سمجھو تن روزے۔ تے ٹائم ہو گیا جی 6 دا، تے اج میرے خیال چ تقریباً 6:30 بجے افطاری ہووے گی۔ الحمدللہ جی، بیان ریکارڈ کر لیا تے افطاری دا جیہڑا نا ٹائم ہو گیا ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پہلا کلمہ طیب، طیب معنی پاک، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔